دل سے ہزار بار مدینہ تجھے سلام۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد قد جاءكم من الله نور وكتاب مبين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہے، جنہیں بیٹھے ہو سارے سرکار کی بارگاہ بلند آواز نال اونچی آواز نال درود پاک پڑھو، اونچی آواز نال پڑھو۔ صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ، اور چپڑو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بڑا نور کا، صبح طیبہ بٹتا ہے بڑا نور کا، صدقہ لینے نور کا،
میں گدا تو بادشاہ بردے پیادہ نور کا میں گدا تو بادشاہ بردے پیادہ نور کا نور دن دونا تیرا دیدار صدقہ نور نور دن دونا تیرا دیدار صدقہ نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا کاف کے سوہات ہے یا ابر آنکھیں عین یا ابر آنکھیں عین ساد قاف ہایا عین ساد ان کا ہے چہرہ نور آپ ہایا عین ساد ان کا ہے چہرہ نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا تاج والے دیکھ کر تیرا امام نور کا سر جھکاتے ہیں الہی بول باتا اللہ رب العزت حمد و ثنا اور لاڈلے پیارے محبوب احمد مختار مدینے دے تاجدار نبی محترم شافع امم شفیع معظم نور مجسم فخر آدم بنی آدم احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد نہایت قابل صد احترام واجب الاحترام لائق صد تکریم حاضرین و ناظرین و ذویل احتشام علماء کرام و خطیب و امام جامع مسجد حضا حضرت علامہ مولانا قاری زوار حق صاحب جلالی دامت برکاتم العالیہ والقدسیہ و دیگر منتظمین جنہیں اس محفل نو منعقد کر رہے ہیں جنہوں نے اس محفل دا انعقاد کیتا ہے
ادھے اندر دامے درمے سکھرے جنہیں جنہیں حصہ پایا ہے اور آج دی اس نشست دے اندر لنگر دا اہتمام جڑا ہے سارے محترم بھائی امتیاز بھٹی صاحب انہوں دی مشتاق صاحب اور جنہیں جنہیں آج دی اس محفل دے اندر دامے درمے سکھرے حصہ لے آئی ہیں اس پوری 12 روزہ محافل واسطے تسی جڑے سرکار دے عاشق اور غلام آ کے سن دے ہو پہ جڑے ایدہ انعقاد پہ کرتے ہیں محترم جناب ڈاکٹر ناصر صاحب سارے بزرگ بیٹھے نے جنہاں دے حکم دے اتے حاضری حاضری دا بھی موقع پہ ملتا ہے دعا ہے اندر رب العزت دی بارگاہ کہ خالق کائنات سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ سرکار دا جڑا عشق سارے اندر مچل دے پیا سرکار دی محبت دی شمع جبی سارے سینے سے جل دیئے بھی اللہ تعالیٰ آخری سامہ تک اس شمع جل دیا رکھے اور دنیا تو جائیے دے سرکار دا میلاد منا دیا سرکار دی محبت دے گیت گا دیا سرکار دی عظمتان دے ترانے اور نعرے لا دیا جائیے اللہ تعالیٰ انہاں نورانی وجدانی اور روحانی سعادتانوں میں قبول فرما کے قیامت الدین سارے واسطے ذریعہ نجات بنائے عزیزان گرامی خالق کائنات نے سورہ یاسین جیڑا کہ قرآن پاک دا دل ہے قرآن پاک دا توجہ ہے نا میرے سارے ایک بار ذرا بولے سبحان اللہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر سورہ یاسین جڑا قرآن پاک دا دل ہے اور سورہ یاسین دا دل ہے آئے امر اللہ تعالیٰ نے اس آیہ کریمہ دے اندر ارشاد فرمایا انما امرہ اذا اراد شیئا ان یقول لہو کن فیکون کہ جدوں اللہ تعالیٰ کسی شے نو عدم تو وجود وچ لیاون دا ارادہ کردا ہے بس اللہ کہندا ہے کون ہو جاتا ہے اللہ ارشاد فرماتا ہے کون ہو جا فیکون بس ہو جاتا ہے جدوں اس خالق کائنات دے دل چ خیال آیا کہ میں کوئی ایسا بناواں اندھا سی تے کندھا سی کائنات دے اندر کوئی شے نہیں سی صرف مالک خالق رازق تے پروردگار سی جدو اللہ رب العزت دے دل سے خیال آیا کہ میں کوئی ایسا بناواں جیڑا منو ویکھ کے دسے کہ میں کیندا ہوں کوئی میری پہچان کرے منو ویکھ کے دسے خالق کائنات نے وحدیت دی کان وچوں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی حقیقت نو ظاہر کی اور وحدت دے دریا دے کنارے دے اتے کھلار کے تے پروردگار نے فرمایا روح البیان دے اندر موجود ہے کہ اللہ نے ارشاد فرمایا تنفس یا حبیبی اے محبوب ذرا سا لو اے محبوب ذرا بس تھوڑا جائیے پھر میں انشاءاللہ ذرا شروع کرنا اپنے انداز دے اندر تنفس یا حبیبی اے محبوب ذرا سا لو میں سا لواں عام بندہ سا لوے کوئی بھی بشر سا لوے ساڑھے سا جو تین چیزاں پیدا ہوندیاں نے نمبر 1 بو پیدا ہوندی ہے نمبر 2 جراثیم نکل دے رہے نمبر 3 کاربن ڈائی آکسائڈ تینیں چیزاں پیڑیاں ہیں یہ میرے تو آدھے سا لین دی گل ہے لیکن دسنے لگا کہ جو اللہ دے محبوب نے سا لیا تے پروردگار نے اس سا دل کی بنایا خالق کائنات نے فرمایا تنفس یا حبیبی فرمایا اے میرے سونیا محبوبا ذرا تسی سا لو اللہ دے محبوب نے سا لیا جو پروردگار دے سنے محبوب نے سا لیا ثم بجست منه عيون
روحاں دے چشمے پیدا کردا رہا اللہ دا محبوب ساہ لیندا گیا تے رب سونا وہ ساہ تو روحاں دے چشمے بناتا رہا چھویں دا بچہ بھی اس گل نوں بخوبی جاندا ہے کہ کان ہوئے سونے دی تے وچوں میں اسے طرف آ رہے ہیں جڑا میرا موضوع ہے کان ہوئے سونے دی تے وچوں سونا نکلدا ہے بولو کہ تمہیں سمجھ آئی کہ میری گل تواڈے کو سمجھ پین رہی کان ہوئے سونے دی تے وچوں سونا نکلدا ہے کان ہوئے تانبے دی تے وچوں تانبا نکلدا ہے کان ہوئے چاندی دی تے وچوں چاندی نکل دیئے مینوں سمجھ نہیں ہوندی انہاں لوکاں دے جنہاں لوکاں نے بشریت دا رولا پایا الحمدللہ ساڈا ایمان ہے اس گل تے کہ سرکار نو اللہ نے بشریت عطا فرمائی ہے لیکن بنایا رب نے نور بشریت دا لبادہ اڑا کے اس انسانیت دی رہنمائی واسطے کئی پردے بشریت ہے میرے محبوب کسی آنکھ دے وچ اتنی طاقت ہی نہیں سی اگر میرے محبوب چل کون وہ اگر جلوہ کریں کون تماشائی ہو اگر وہ اپنے پورے نور دے نال اس دنیا جی جلوہ گر ہوندے تے کسی آنکھ اتنی طاقت ہی نہیں سی میرے آقا دا دیدار کر انہیں سمجھ نہیں ہوندی انہاں لوکاں دے جنہاں نے بشریت دا رولا پایا ہے اللہ تعالیٰ نے احدیت نور دی کان وچوں اپنے سونے محبوب نو کڈیا تے وحدت دریا دے کنارے تے کھڑا کر کے فرمایا اللہ اکبر جنوں میرے پروردگار نے نور دی کان وچوں کڈیا اپنے محبوب نو اللہ اکبر منو اس موقع تے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی روایت یاد آ رہی ہے عرض کر دیں اخبرنی ان اول شیء خلقہ اللہ یا رسول اللہ مازاد دے لینا والے بلینی زلفہ والے علم نشرہ دے سینے والے حامیم دے کھنڈل والے سنے آقا ذرا ایک دسو کہ رب کائنات جو کندہ سی اندہ سی تے کندہ سی کوئی شہ نہیں سی نہ چرند سی نہ پرند سی نہ شجر سی نہ حجر سی کائنات دے اندر کوئی شہ نہیں سی رب نے سب تو پہلا جڑی شہ نو بنایا اور کیڑی شہ کون سی میرے تو قابل اجبال کریم آتا علیہ السلام نے ارشاد فرمایا فرمایا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نوری میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا یا پروردگار نے اس کائناتی ہر شہر پیدا کرن تو پہلا تیرے نبی دے نور نو اپنے نور وچوں پیدا فرمایا اپنے نور وچوں پیدا فرمایا اپنے نور وچوں من نوری ہی اپنے نور وچوں پیدا فرمایا دوستو ذرا توجہ فرماؤ خالق کائنات نے اپنی غالب کتاب قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین پروردگار نے فرمایا لوگوں تحقیق تو بنایا نور تو بنایا اللہ دی طرف ایک نور آیا اس لفظ نور دے مفسرین علماء کرام تشریف فرمانے مفسرین کرام نے کئی ترجمے کیتے نے کئی مفسر فرمانے نے اس نور دا مینا قرآن اس نور تو مراد قرآن کوئی مفسر فرمانے اس نور تو مراد اسلام کوئی مفسرین اکرام فرمانے اس نور تو مراد دین کوئی مفسرین اکرام فرمانے عزت تو مراد اللہ دی رحمت لیکن سلطان المفسرین امام مولانا جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ تفسیر جلالین میں فرمانے نے ہوا نور الانواری والنبی
مختار فرمایا اس لفظ نور تو مراد کوئی اور نہیں اللہ دا سونا محبوب دے نور مراد ہے اللہ اکبر میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا نور پتہ نہیں رب نے کنی کو دیر اپنی شان دے لائق اپنی گود وچ سنبھال کے رکھے آئے وہ کئی فرمانے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کون تو نبی میں دی اپنے رب دی بارگاہ دے اندر حضرت آدم علیہ السلام دی تخلیق تو 4000 سال پہلا بھی موجود سا کنت نبی آدم بین الماء والطین میں دی اپنے رب دی بارگاہ 14ویں نبی سا جب حضرت آدم علیہ السلام مجھے مٹی دے پانی دے درمیان کنت نبی آدم بین الروح والجسد اور میں اپنے رب دی بارگاہ جو اودوی نبی سا جب حضرت آدم علیہ السلام نور دے جسم دے درمیان حضرت آدم علیہ السلام اجے روح تے جسم دے درمیان سب میں تے اودوں وی رب دی بارگاہ وچ نبی سا اللہ نے کہا فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین تے محمد اللہ مل کے کہہ لئے نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا جنہوں دا جدا ایمان اس کا تو بلند آواز اونچی آواز پڑھنے گا نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا کملی والا بولو بولو کملی والا سویرا عشر تکیا پاک روا سجدہ کعوا بن گیا جنا روا تو میرے آقا دا پھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا میرے کریم آقا علیہ السلام دا نور پروردگار نے جب حضرت آدم علیہ السلام دی تخلیق فرمائی خود تیار کیتا نور پائی پھر نور پان تو بعد اللہ نے اپنے نبی دا نور حضرت آدم علیہ السلام دی پشت دے اندر رکھے آئے میرے کریم آقا علیہ السلام دے نور دے نال حضرت آدم علیہ السلام دی پریشانی چمکا مار دیے پئی حضرت آدم علیہ السلام شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں حضرت آدم علیہ السلام نے دیکھا کہ فرشتے صف بن کے ہاتھ بن کے حضرت آدم علیہ السلام دے پیچھے کرے ہو جاندے نے حضرت آدم علیہ السلام ہاتھ جوڑ کے بارگاہ خدا وچ عرض کیتی مولا ساری کائنات دا خالق تو ہے ساری کائنات دا مالک تو ہے ساری کائنات دا اللہ تو ہے ساریاں تعظیماں احترام ادب لائق تو ہے ساریاں سلاماں ساریاں تعریفاں تیرے لینے اے پروردگار فرشتے میرے پیچھے سب بن کے کیوں کھلو رہے نے میری تعظیم کیوں کر دے اللہ رب العزت نے فرمایا اے آدم اے تیری تعظیم نہیں کر دے اے تیرا احترام نہیں کر دے مولا کی احترام کر دے اللہ
اکبر میرے پروردگار نے فرمایا آدم اے تیرا احترام نہیں کر دے اے تیری پشت دے اندر جڑا میرے حبیب دا نور ہے اے اس نور دا احترام کر دے اے اس نور دا احترام کر دے الغرض میرے کریم آقا علیہ السلام دا نور حضرت آدم علیہ السلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ جب دن حاضر ہے تے حاضر ہو کے کہتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب حضرت آدم علیہ السلام این کنتا یا رسول اللہ تسی کتے ہو یعنی آدم فی الجنہ جب حضرت آدم علیہ السلام جنت سن تسی کتے ہو جب حضرت آدم علیہ السلام جنت میں سن سونے تسی کتے ہو میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میں انہاں دی میرا نور انہاں دے نال میرا نور جنت وچ انہاں دے نال سی پھر شاہ ولی اللہ محدث سے دہلوی رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں پھر کریم آقا علیہ السلام نے فرمایا جب آدم علیہ السلام کو زمین تے اتاریا گیا حضرت آدم علیہ السلام کلے نہیں سن اترے میرا نور بھی حضرت پھر کریم آقا علیہ السلام نے فرمایا جب حضرت آدم علیہ السلام دی قوم تے عذاب غرق آیا کہ آپ کی قوم کشتی وچ کشتی وچ سوار ہوئی حضرت نوح علیہ السلام دی کشتی نو نجات ملی جب حضرت نوح علیہ السلام تے انہاں دی قوم دے نیک لوگ کشتی تے سوار ہوئے نوح کرنے نہیں سن میرا نور حضرت نوح علیہ السلام دے نال پھر حضرت ابراہیم علیہ السلام نو جدو نمرود نے آگ میں سٹیا فرمایا حضرت ابراہیم علیہ السلام آگ دی جا رہے سن کرنے نہیں سن جا رہے میرا نور حضرت ابراہیم علیہ السلام دے نال سی پھر فرمایا جب حضرت ابراہیم علیہ السلام آگ سٹیا گیا تے آگ دا گولا پھر کس طرح نور میں تبدیل ہے بیٹا چپ کر جو چپ کرو کریم آقا علیہ السلام نے فرمایا کہ جب حضرت ابراہیم علیہ السلام آگ میں سٹیا جا رہا سی تے گلے نہیں سن جا رہے میرا نور ابراہیم علیہ السلام دے نال سی پھر فرمایا جب نور آگ میں سٹیا جا رہا ہے ابراہیم علیہ السلام نے وہ آگ دا گولا جڑا ہے انہیں پھر نور بن کے قلنا یا نار کونی بردا وسلام علی ابراہیم اور نار گلزار بن کے پھر حضرت ابراہیم علیہ السلام دا استقبال نہیں سی کر رہی حضرت ابراہیم علیہ السلام دا استقبال نہیں سی کر رہی در حقیقت و نور مصطفیٰ دا استقبال پہ کر دی میرے کریم آقا علیہ السلام دا نور حضرت آدم علیہ السلام تو جنت چلیا چلدا چلدا پاک پشتاں تے پاک رحمت دے اندر منتقل ہوندا ہے جب حضرت عبداللہ تک پہنچیا قرآن پاک جو رب کائنات نے فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ پروردگار نے فرمایا سونیا محبوبہ میں تیرے نور نور کسے مشرق دی پشت دے اندر کسے مشرق دے شکم اندر نہیں رکھیا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ تیرا نور منتقل ہوندا رہیا ہے کیا اس پشت اندر جڑی میری بارگاہ دی سجدہ کر دیئے اس شکم اندر جڑی میری بارگاہ دی سجدہ ریز دیئے جڑی میرے وحدانیت دا اقرار کر دیئے جڑی میری الوہیت دے ایمان رکھ دیئے انہاں پشتاں تے انہاں شکمہ دے اندر رکھیا اللہ اکبر جدو نور مصطفیٰ چلدا حضرت عبداللہ دی پیشانی تک آیا حضرت عبداللہ دی پیشانی چمکا مارا لگ حضرت عبداللہ دی پریشانی نور مصطفیٰ نال چمک دی ہے گلی دی چھنجانے نے سامنے ایک کاہنہ عورت آ گئی جنہیں قرآنیہ کتابہ وچ پڑھیا سی نبی آخر الزمان دا نور دی پیشانی وچ آئے گا جڑا دا باپ ہوئے گا او دے مصطفیٰ دے نور دے نال او دے باپ دی پیشانی چمک دی ہوئے گی جڑا پیشانی چمک دی رکھی سامنے آگے کھڑی ہو گئی عبداللہ میں تیرا نگاہ کرنا چاہنی اللہ اکبر میرے کریم آقا علیہ السلام دے باپ بڑی حیا والے بڑی
شرم والے حضرت عبداللہ کہنے میں آج تک کوئی بھی کم اپنے ماں باپ کی رضا تو بغیر نہیں کیتا کہ آج دے نوجواناں نو اولاد نو اے سبق کے میرے کریم آقا علیہ السلام دے والد حضرت عبداللہ نصیحت ہے کہ آج لوگ ماں باپ دے اگے بڑی اچھی آواز دے نال بول دیں پھر فیصلے ماں باپ کو کر دیں تے جناب انہاں دے فیصلے نو رد کر کے اپنے فیصلے نو ترجیح دے دیں پھر ماں باپ کتنے نکاح دا فیصلہ کر دیں میں ایتھے نہیں کرنا کوئی میری ایتھے مرضی نہیں میں فلانی جگہ کرنا باپ دا دل ٹوٹ جاندا ہے باپ دے دل دے اوتے بڑی اوکھی گزرتی ہے جدوں اولاد دے سامنے کوئی اپنا فیصلہ رکھے بھاویں کہ ٹھیک ہے پترا کوئی گل نہیں جتھے تو آنا اوتھے کر دنے لیکن اندر دی گل دساں اندروں ٹوٹ جاندا ہے جدوں اولاد دے فیصلے نو رد کردی ہے نا اولاد جدوں باپ دے فیصلے نو رد کردی ہے ایویں نہیں عرف کھڑی رحمت اللہ تعالی نے فرمایا آپ فرماتے نے ویر ویراں دے اوے سرگی حضرت عبداللہ میرے کریم آقا علیہ السلام دے والد گرامی آپ فرماتے ہیں آج تک کوئی فیصلہ اپنے باپ دی مرضی تو بغیر نہیں کیتا باپ نے پوچھاں گا کہ باپ نے اجازت دیتی تے تیرے نال نکاح کراں گا یہ اجازت نہ دیتی پھر جتھے میرا باپ چاہے گا اوتھے نکاح کراں گا کچھ دن گزرے حضرت عبداللہ دا نکاح سیدہ طیبہ میرے کریم آقا علیہ السلام دی ماں دا ذکر آیا بلند آواز میں بولو سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام دا باپ بھی پاک باپ بھی ایمان والا ہے ماں بھی ایمان والی ہے باپ بھی ایمان والا ہے ماں بھی ایمان والی ہے اب کئی بندے جو ہے نا اعتراض کر رہے ہیں دماغ دی فرقی گھوم گئی تو کئی سرکار دے ماں باپ دے ایمان دے اوپر اعتراض لگی ہو دے سرکار نے لانے نو تے 40 سال بعد کیتا ہے حضرت عبداللہ سے پہلے بھی وفات پا گئے ولادت تو تھوڑی دیر بعد امام وفات پا گئے ایمان بھی تھوڑے ہیں یہاں توجہ فرمائے آج ڈول لے کے تے کسی ان پڑھ جاہل دودھی دے کول ٹر جو تے ڈول دے اندر لاؤ موبائل کالا تیل لا لو تے جا کے تے دودھی دے کے سامنے رکھو نا تے انہوں آپ کو دودھ پا دے ویکھے گا جو آکے کرنا جاہل ہے پڑھیا لکھیا نہیں 14ویں صدی دا جاہل دودھی او گندے بھانڈے وچ دودھ نہیں پاندا کہندا دودھ اللہ دا نور ہوندا ہے جو سمجھ لگی نا اسی بات کو سبحان اللہ چودویں صدی دا دودھی گندے بھانڈے وچ دودھ نہیں پاندا کہندا دودھ اللہ دا نور ہوندا ہے تے یارو ایمان بھی کوئی شے وے اس واسطے میں گندے بھانڈے وچ دودھ یعنی اللہ دا نور نہیں رکھ سکتا نہیں پا سکتا اور میں کہنا 14ویں صدی دے ان پڑھ جاہل دودھ نوں پتہ ہے گندے بھانڈے وچ اللہ دا نور نہیں پائیدا رب نوں نہیں سی پتہ میں اپنا نور کتے رکھنا نبی دے نور نو اس طرح رکھ سکتا سی بے ایماناں کافراں دے شکماں دے پشتاں دے اندر رکھ سکتا سی نہیں اللہ اکبر رب فرمایا وتقدمک فی الساجدین اگر تھوڑے دنوں تو بعد حضرت عبداللہ کا نکاح حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمینہ دے نال ہو گیا حضرت سیدہ طیبہ طاہرہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح ہویا نور مصطفیٰ حضرت عبداللہ دی پشت مبارک تو نکل کے سیدہ آمینہ دے شکم ہتھاں دے اندر جدوں منتقل ہویا سیدہ آمینہ فرمایا
آمنہ گھبرانا والا آپ یتیم ہے لیکن یتیمہ دے دلہ دا قرار بڑھ کے آ رہے تو تمہارے جا کے انہوں ویکھ تے روندے بھی مسکرا پھرن گے رونے والی اکھاں وچ میرے اچھن رک جان گے او اللہ دا نبی انہاں دے اچھن کونے واسطے آ رہے آر بکری رومی کشمیر اسے فرماتے نے واہ کریم واہ کریم امت دا وانی آپ یتیمات آئے اتے ہاتھ سرے آپ یتیمات آئے اتے ہاتھ سرے ہاتھ سرے دے دردہ حضرت سیدہ آمنہ فرمانیہ میں دراز قد والے بزرگ آئے تھے آگے فرمانیہ کہ آمنہ مبارک ہوگی سارے نبیوں دا امام تیرے کو لہوں والا تیری گودی بھی سی حضرت آمنہ عرض کر دیا نے بابا جی تسی کون ہو آپ فرماندے نے میں ساری نسل انسانیت دا باپ حضرت آدم علیہ السلام حضرت نوح خوشخبری دین واسطے آیا الغرض میرے کریم آقا علیہ السلام دی ماں سیدہ آمینہ رو ہر مہینے کوئی نہ کوئی نبی ہوندے رہا کہ مبارک بادیاں دیں دے کدی حضرت شیس علیہ السلام کدی حضرت نوح علیہ السلام کدی حضرت ابراہیم علیہ السلام کدی حضرت اسماعیل علیہ السلام کدی حضرت موسیٰ کریم اللہ علیہ السلام الغرض دے نامہ مہینہ آیا حضرت ابراہیم علیہ السلام مہینہ آیا حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام روح اللہ علیہ السلام آپ تشریف لے آئے آگے بڑھنے آمینہ مبارک ہوئی ماں تے میری دا بھی بڑا مقام ہے ماں تے میری دا بھی بڑا مقام ہے خدا نام مریم علیہ السلام ہے اللہ اکبر ماں میری بھی بڑی شانہ والی پر اے آمینہ کائنات وچ دے ورگا پتر کوئی نہیں تیرے ورگی جگ وچ ماں کوئی کائنات وچ اس لال ورگا لال کوئی نہیں تیرے ورگی کائنات اندر ماں کوئی نہیں پیر میر علی شاہ صاحب روح تڑپی جا فرماندے نے نلے تپ نلے چھان کوئی نہ میرے آقا دی ماں ورگی پورے جگ وچ ماں کوئی سیدہ آمنہ فرمانیہ نے ولادت دا وقت قریب آیا میلاد جب ولادت دا وقت قریب آیا نا تو میں پریشان ہو گئی معاملہ اس طرح دا ہوتا ہے معاملہ اس طرح دا ہوتا ہے اجازت ہو تو 5-10 منٹ ٹائم میرا ہو گیا اجازت دی ہو گیا ٹھیک سیدہ آمنہ فرمانیہ نے کہ میں پریشان ہوئی سوچیا کہ اے معاملہ ہندہ ہے پریشانی دے عالم دے وچ سامنے دیوار شک ہوئی چار دراز کٹوالیاں مائیاں اندر تشریف ہیں آئیاں تے آگے انہاں دے لباس بھی شہر مکے ورگے نہیں پھر فرمانیاں نے کہ میں پوچھا میں کہ حضور تسی کون آواز آئی میں ایک نے بولے میں ہوا ہوں کوئی بولے میں حاجرہ ہوں کوئی بولے میں مریم کوئی بولے میں آسیہ ہوں ایک کوئی آواز آؤں ہے آگے کہہ لگی آمینہ گھبرانا ان دیسی نبیاں دیاں مائیاں پر آج نبیاں دیاں مائیاں نہیں مصطفیٰ دیاں دائیاں بڑھ کے آئیاں پھر سیدہ بلا فرمانیاں نے پھر وقت آیا جب آمینہ دلال نور دی شکل وجہ خارج منی نور خارج منی نور پھر میرے بھی جو ایک نور ظاہر ہویا نور ظاہر ہویا نور ظاہر ہویا یہ نہیں فرمایا میں بچے میں جنم دیتا فرمایا میرے بھی جو نور ظاہر ہویا فرمایا نے ایسا نور سی کہ ساری کائنات روشن تھے
منور ہو گئی جبریل چنڈے لے کے آئے خانہ کعبہ بھی خوشی دے نال جھومن لگ پیا خانہ کعبہ جھومدا ہے تے بت ڈگ دے نے پتہ چلیا جڑا سرکار دے میلاد دی خوشی دے وچ جھومدا ہے وہ خانہ کعبہ دی طریقے دے وے تے جڑا ڈگدا ہے جدے متھے تے وٹ پائی جاندے نے تیوڑی پائی جاندی او سمجھ لو کہ او کیڑے رستے تے وے الغرض حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک سارے نبی ایک گل کرتے رہے اور میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دا اسی بھی اعلان کرنے آخری شعر سارے بلند والا اونچی کہہ لو سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے بولو اونچے رتبے پان والا آ گیا سرکار دے میلاد صدقے ساڈی تے تہاڈی ساریاں دی حاضری بھی قبول فرمائے ساڈی ساڈے والدین دی سرکار دی تمام امت مسلمہ دی بخشش و مغفرت فرمائے اور جنہاں نے اس محفل دے انعقاد واسطے دامے دل میں شکر حساب ہے اللہ سب دی حاضری نو قبول فرمائے جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت تیرا سلام مصطفیٰ جانے اپنا تیرا سلام شمائے بچپنے کی پرور اللہ اللہ بچپنے کی پرور اس خدا کا بھی صورت پیدا سلام مصطفیٰ رسول یہ سلام آج اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه پروردگار ہم سب کی حاضری قبول فرما یا الہ العالمین آج کی اس نشست میں جس قدر تیرے پیارے محبوب نبی اکرم صلی اللہ علیہ وسلم کا میلاد پڑھا گیا اللہ جو غلطیاں کوتاہیاں ہوئی معاف فرما کر ہر لفظ محبت عشق حقیقت عقیدت کو اپنی بارگاہ میں قبول فرما لے تمام حاضرین کی حاضری قبول فرمانا ادھر حاضرین آئے سب کی خالی جھولیاں اپنی رحمتوں برکتوں سے قبول فرمانا یا پروردگار اس مسجد کے جتنے مقتدی حضرات خادمین خدمت کرنے والے معاونین تعاون کرنے والے اہل محلہ ایمان کی دولت لے کر اور جن احباب نے آج کی نشست کے حوالے سے اہتمام کیا ہے ان کے جتنے آبا و اجداد بزرگوں میں سے والدین میں سے
ایمان کی دولت لے کر تیری بارگاہ میں پہنچے اللہ سب کی روح کو یہ ثواب پیش کرنے قبول فرما، سب کی بخشش و مغفرت فرما۔ قاری زمان صاحب اس مسجد کے خطیب و امام ہیں، ان کی محمد عمر میں برکتیں عطا فرما، اور اس مسجد کو قیامت آباد اور شاداب فرما، یہاں سے رشد و ہدایت کے چشم جاری اور ساری فرما۔ یا الہ العالمین، دین کی عوام کی خدمت کر رہے ہیں اللہ سب کے محمد عمر میں برکتیں عطا فرما۔ ہم نے جو تجھ سے مانگا وہ بھی عطا فرما، جو نہ مانگ سکے ہماری حق میں بھی طرح بھی مانگے عطا فرما۔ عالم آخر مسئلہ کے حق اہل سنت و جماعت پر استقامت عطا فرما اور اسی پر خاتمہ عطا فرما۔ صلی اللہ علیہ وسلم۔ رسالت کے